صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیکہ وعلا علیکہ یا حبیب اللہ سبحان اللہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام پیش کرنا ہے کوئی زبان خاموش نہ رہے دونوں آنچوں کے سرکار کے بعد سلام پیش کرنا ہے رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھا تیرے تے درود تے سلام سونیا لکھا تیرے تے درود تے سلام سونیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول